جمرے مارا گرانو زینب تے روندی کر کر ازاری وطنہ والے خیری وصول اج ساڑی کوچ تیاری سیدہ زینب جڑے بلے جان لگیاں قافلے نے تیاریاں کر لیاں قافلہ جا رہے ہیں سیدہ زینب بول کے آنکھ دیاں سن لا شہر مدینے دے لوکو مینوں پیا عمر دا رونا مڑ میں جد مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا میں قرآن پاک دی جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین گرامی قدر حضرات اللہ نے فرمایا کہ یا ایہا الذین آمنوا اے ایمان والے ہو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ویر مولا علی واسطے اللہ نے فرمایا آسان کر کے آکھاں کہ عبداللہ ابن عباس فرما دینے جتھے جتھے وی اللہ نے قرآن دے اندر فرمایا کہ یا ایہا الذین آمنوا اے ایمان والے ہو تو ادھا پہلا مصداق مولا علی شیر خدا ہے اللہ رب العزت ادھا پہلے مصداق مولا علی نے فرما دے اللہ نے فرمایا کہ یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اللہ نے فرمایا کہ اے ایمان والیو نماز تے صبر کو لو مدد طلب کرو فرمایا کہ نماز تے صبر کو لو ان دوما دے کو لو مدد لے آدے گرامی قدر حضرات جڑی بے صبری ہے اس صبر نالو زیادہ شدت والی ہے صبر اور بے صبری تھوڑا جنہ چھوٹا جنہ لمحہ بھی ہوئے تے او دے اندر بندے نو صبر کرنا ہوئے تے بہت مشکل ہو جاندہ ہے آسان کر کے آکھاں تھوڑا جنہ وقت بھی او دو بہت زیادہ لگتا ہے لیکن میں ان آیاتاں نو کربلا دے میدان دے اندر لے کے اس عظیم کاری دی بارگاہ دے وچوں ترجمہ کروا کے لے کے آنا ہے اس ظاہرہ دے لال نو ویکھو قرآن دی ایک آیت دی تفسیر کردہ نظر آ رہا ہے اور میں جڑی آیت پڑھی ایدہ بھی انشاءاللہ کربلا دے میدان دے وچوں ترجمہ کروا مانگے قرآن پاک دی جڑیاں تفسیرہ نے میرے حسین نے تفسیر دسی لکھی نہیں بلکہ میرے حسین نے او پریکٹیکل کر کے دسیا کہ قرآن آوے تے انج ایجی تفسیر ہوں دی ہے تو میں حسین کربلا دے میدان سے ایک آیدہ ترجمہ تے عمل کر کے چلے آجے میں حسین کربلا دے میدان دے اندر ایک چیز ادھا ترجمہ کر کے ادھا عمل کر کے چلا آسان کر کے آکھاں قرآن دی عملی تفسیر دا نا حسین ہے اللہ نے فرمایا کہ تسی صبر تے نماز کو لو مدد منگو عرض کی تھی یا اللہ جے صبر کریے تو پھر اللہ نے فرمایا جدو انسان دے اندر صبر آ جاندہ ہے تو صبر دے نال انسان پھر شکر بھی کردہ ہے کیونکہ جدو انسان دے اندر کسے چیز دے اندر برداشت آ جائے صبر آ جائے تو پھر جس حال دے وچ ہوئے کہندہ یا اللہ تیرا شکر ہے انسان دے اندر جدو شکر آندہ ہے تو عرض کی تھی یا اللہ جدو شکر آوے گا پھر کی دمیں گا صبر آوے گا پھر کی عطا کریں گا تو اللہ نے فرمایا کہ اگر تیرے اندر صبر آ جائے شکر آ جائے تو جدو تو شکر دا کلمہ پڑے گا وَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ فرمایا شکر تو کری جا جنہ شکر کریں گا تیرے میں اتنا بڑا چڑھا کے عطا کری جاواں گا بس تو اپنا شکر بدا میں تینوں بیک ہور عطا کراں گا ہور شکر کر میں ہور بدا دے مانگا اللہ نے فرمایا کہ ان اللہ مع الصابرین میں صبر کرنے والے ہیں دے نالا
فرمایا جڑا سب شکر کرے انہوں ہو دوانگا تو جڑا صبر کرے گا ہور بھی دوانگا تو او جڑا صبر نعمتاں عطا کرن والا ہے فرمایا شکر کر نعمتاں ملن گیاں صبر کر نعمتاں والا خدا مل جاوے گا صبر کر نعمتاں والا خدای آپ مل جاوے گا کہتا ہے میں صبر والیاں دے نالا ان اللہ ما صابرین میں صبر والیاں دے نالا گھٹامی قدر حضرات توجہ رکھے آجے صوفیہ دی زبان دے اندر اہل طریقت دی زبان دے اندر عاشقان دی زبان دے اندر ترجمہ کرواؤں تو آپ صوفیہ فرما دینے کہ نبی کریم نے ایک دن رب دی بارگاہ دے اندر دعا کی تھی یا اللہ مینوں مسکینہ دے اندر رکھ یا اللہ جدو میرا پردے دا بیلا ہوئے تو مینوں غریباں دے وچ رکھ تو یا اللہ جدو کل قیامت والا دن مینوں اٹھامیں گا تو ادوں بھی مینوں غریباں دے وچ رکھ تو صوفیہ فرماندے نے تو اللہ دا شکر ادا کر نعمتاں ملن گیاں صبر کریں گا خدا ملے گا لیکن کڈی پرید دی گل ہے جے تو ماڑا کمزور مسکین آسان کر کے آکھاں صبر والیاں نو خدا ملے گا غریباں نو مصطفیٰ مل جاوے گا غریباں نو مصطفیٰ مل جاوے گا جن مصطفیٰ ہی مل جاوے پیچھے رہ کی جاندہ ہے اللہ نے فرمایا کہ تو صبر کر میں صبر والیاں دے نالا میں صبر والیاں دے نال انہیں میرا دل کر دے کہ اس صبر دا ترجمہ میں کربلا دے میدان دے بچوں امام علی مقام نواسہ رسول حضرت امام حسین علیہ السلام انہاں دی بارگاہ دی بچوں ادھا ترجمہ کروا کے دے مجھے سبحان اللہ فرماؤ دے ایک تے کوشش کرنا تیرا میرے ہور قریب ہو وہ ذرا مہربانی ماشاءاللہ جلدی جلدی قریب ہو جاؤ ذرا تسی بھی ملک صاحبان ماشاءاللہ گے آ جاؤ ہن بولو سبحان اللہ میں پڑھا قرآن بھائی اجے بھی ٹلی سبحان اللہ ہے اچھا بولو سبحان اللہ بھائی علی بھی نال سان ظہیر صاحب بھی ماشاءاللہ نال سان اسی بدھ والے دن تو دن رات مصروفیات آرام بھی نہیں نیندہ بھی نہیں پوریاں تو بدھ نو بھی دو پروگرام کل ساری دیاڑی حضور ماشاءاللہ جپال انہوں دی بارگاہ دی اندر رہے رات نو کافی لیٹ جا کے اسی پہنچے تو تھکاوٹ بھی سفر بھی تو گلا بھی اس طرح دا تو اڈی سبحان اللہ نے تقریر کروانی ہوں تسی ویکھ لو وہ کنج دی سبحان اللہ تساں بولنی ہے تے کنج دی تقریر سننی ہے اجے بھی ٹلی آواز ہے اچھا بولو سبحان اللہ بارش پہ جائے نا تو چیزاں سلیاں ہو جاندیاں نے تے ترنگا لگ گیا تے منوں لگا بندے بھی ٹھلے پہ گئے نے ٹھنڈے ہو گئے نے تے ماشاءاللہ اس رب دا شکر ادا کریے اتنی شدت دی گرمی دے وچ موسم ٹھنڈا ہو گئے سکون دے نال بندے کو بیٹھا جا رہا ہے تو او دا شکر بھی ادا کرو تے او دے نام واسطے او دے قرآن واسطے تو میں ہاتھ چوکے اچھا جا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ نے فرمایا اے ایمان والے نماز کولو مدد منگے آدھیں صبر دے کولو مدد منگے آدھیں گرامی قدر حضرات آؤ آیت لے کے کربلا دے میدان دے اندر چلیے ادھر بھی ایک لشکار ہے ادھر بھی ایک لشکار ہے ادھر بھی کلمہ محمد دا پڑھ دینے ادھر بھی کلمہ محمد دا پڑھ دینے ادھر بھی نمازہ پڑھ دے ادھر بھی نمازہ پڑھ دینے اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة فرمایا اے ایمان والے نماز تے صبر دے کولو مدد منگے آدھیں ان اللہ مع الصابرین میں صبر کرن والیاں دے نالا کربلا دے میدان دے اندر ادھر حسینی لشکار ادھر یزیدی لشکار ادھر بھی نمازہ پڑھ دینے ادھر بھی نمازہ پڑھ دینے
ادھر بھی کلمہ محمد دا پڑھ دین ادھر بھی کلمہ محمد دا پڑھ دین ادھر یزیدی نمازاں پڑھی جا رہے ہو سکتا یزید ذہن دے اندر خیال آ جائے میں کلمہ بھی پڑھنا میں نمازاں بھی پڑھنا ہو سکتا رب دی مدد میرے نال میں معاذ اللہ حسین دے مقابلے چے آ جانا ادھر یزید نمازاں پڑھی جا رہے ہیں شمر نمازاں پڑھی جا رہے ہیں خولی نمازاں پڑھی جا رہے ہیں ابن زیاد نمازاں پڑھی جا رہے ہیں لیکن جدو ونڈ دیواری آ گئی جدو حق تے باطل دیواری آ گئی اللہ نے فرمایا یزیدیو کتے پولے کھے وش نہ رہ جائے آجے کہ اسی ایمان لے کے نمازاں پڑھنے رب دی مدد ساڑے نالے اللہ نے ونڈ کر کے دسی فرمایا ان اللہ مع الصابرین اللہ نے فرمایا میں صبر کرنے والے دے نالا میں صبر کرنے والے دے نالا اللہ فرمایا حسین پریشان نہ آئی یزیدی نمازاں پہ پڑھ دینے یزیدی نمازاں پہ پڑھ دینے لیکن اے صبر نہیں کر رہے حسین نماز پڑھ کے صبر پیا کر دائے اللہ نے دسیا میں خالی نمازیاں دے نال نہیں میں صبر والیاں دے نالا اللہ نے فرمایا حسین تو نماز بھی پڑھی ہے صبر بھی کیتا ہے تے قرآن دسیا اللہ فرمایا حسین میں کل بھی تیرے ہی نال سا میں آج بھی تیرے ہی نال اللہ اچھا اچھا بولو یار مردہ بار اگلی باری جو دونا نعرہ لانا نا جواب ڈٹ کے دینا لشکر دو ہی نہیں ایک یزیدی ہے تو ایک حسینی ہے تو جڑا حسینی نہیں تو یزیدی ہے لیکن اسی تو حسینی بیٹھے ہیں نا تو جدو بندہ کسے دا ہوئے نا تے نعرے مار مار کے دس دے فلانیاں چیئرمیناں فلانیاں میں تیرے نالاں تو حسین دے نعرے مارو او حسین ہے جڑا کل قیامت والے دن ساڑی جنت سرداری فرمانی ہے اور جدے باپ نے مور لا کے جنت دینی ہے اس خود حسین دے نعرے مارنے لو بھی توجہ رکھے آجے فرمایا حسین اللہ نے دسیا کہ نماز تے صبر کو لو مدد منگو تے میں صبر والے گا دے نال یدیدی نمازاں تے پڑھ دے لیکن صبر نہیں کر رہے حسین نماز بھی پڑھی تے صبر بھی کری جا رہے صبر بھی کری جا رہے ایمان والے آؤ کربلا دے میدان دے کھواری جاتا لے کے آئیے کربلا دے میدان دے اندر ادھر بھی لشکر ہے ادھر بھی لشکر ہے ادھر بھی کلمہ محمد دا پڑھ دینے ادھر بھی کلمہ محمد دا پڑھ دینے ادھر بھی نمازہ پڑھی جا رہے ادھر بھی نمازہ پڑھی جا رہے او یزیدی نماز پڑھ کے ظلم کری جا رہے اے حسین نماز پڑھ کے صبر کری جا رہے ہیں لیکن محبت فرید دی گلے وے او جیڑے پانی پیندے رہے او مر گئے جیڑے پیاسے رہے آج بھی زندہ اور جڑے پانی پیندے رہے ہو مر گئے جڑے پیاسے رہے ہو آج بھی زندہ نے انہاں دے نام آج بھی زندہ انہاں پانی بند کر کے ظلم کما لیا انہاں صبر دی دولت کما کے رب دا قرب حاصل اور کر لے آئے اور رب دے قریب ہو گئے گرامی قدر حضرات حسین جن نے کربلا دے میدان دے اندر صبر دا مظاہرہ کیتا صبر دا دامن پکڑ کے رکھیا میرا دل کرتا تو سے سبحان اللہ بولو تو میں ایدہ ترجمہ سائم چشتی دے کولو کروا کے دے دے اسے بات سے سائم چشتی نے کلم اٹھائی تے کلم اٹھا کے آخدائی صدقے صبر تیرے تو جاواں صدقے صبر تیرے تو جاواں تے سید شاہ اسبار
جان دیتی پر آن نہ دیتی اے حیدر دے دلداراں جان دیتی پر آن نہ دیتی حیدر دے دلداراں کربلا دے میدان دے اندر اس حسین صبر دے دولت کمالی وقت نہیں بھئی آؤ اج میں دل کیتا کہ تانوں کربلا دا جڑا او پچھلا پس منظر کیوں کربلا دا میدان سجیا او دا تھوڑا جنا میں اشارہ کر کے اپنے علم دے مطابق آپ تک پہنچاواں گرامی قدر حضرات اج انشاءاللہ العزیز جمعۃ المبارک دے خطبے دے اندر بس مدینہ طیبہ تو روانگی کربلا وال بیان کرانگے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ دا وصال ہویا تو آپ تو بعد آپ دا پتر یزید اے تخت بہ گیا تے بیٹھا جبرن ظلمن بیٹھا زبردستی کر کے اے تخت بیٹھ گیا تخت اتے بیٹھ کے انہیں ظلم دے معاملات کرنے شروع کر چھڑے جدو تخت بیٹھا تے انہیں پہلا حکم کام اے جاری کروایا انہیں مدینہ طیبہ دے اندر ایک گورنر جدا نائے ولید بن عقبہ انہوں پیغام بھیجیات پیغام بھیج کے آخر دے کہ تم مدینہ دا گورنر دیں تے میں نے اپنی اس حکومت دے اندر 3 اور 1 روایت مطابق 4 بندیاں تو خطرائے انہ دی میں نے بیعت لے کے دے انہ دے اندر سب تو پہلا جڑا اول نام ہے او دا نام حسین بن علی اس بعد عبداللہ بن زبیر عبداللہ بن عمر اور جڑا چوتھی روایت والا نام ہے چوتھا نام او دا نام حضرت عبد الرحمن بن ابی بکر انہاں دی بیعت لے کے دے کیونکہ انہاں نے اگر مدینہ دے اندر اعلان کر دیتا کہ اسی استخد حاکمہ اسی سردارات لوکاں نے انہاں دے ہاتھ تے بیعت کر لینی ہے انہاں نو مان لینا ہے تو انج کر کے انہاں تو میں نے بڑا خطرہ ہے جد نہ میں نے انہاں دی بیعت لے کے نا تے میں نے بھیج جے اگر بیعت نہیں کر دے تے پھر ایک کوئی حال ہے انہاں دی گردنہ اڑا کے میں نے سر میرے تخت پہ بھیج دے جڑا ولید بن عقبہ مدینہ دا گورنر سی اے بڑا سچا محبان اہل بیت سی ان امام علی مقام میں پیغام بھیجیا کہ حضور چھوٹی جی عرض کرنی ہے کہ تسی میرے کول اگر چل کے آؤ ایک خط آیا ہے تو او دے بارے توڑ نال گفتگو کرنی ہے میں کتاب دے اندر پڑھے آسا کہ امام علی مقام نو بھی حالات دا جائد دا محسوس ہو رہا ہے کہ حالات بڑے سنگین ہو رہے ہیں امام علی مقام حضرت عبداللہ بن عمر عبداللہ بن زبیر اے مسجد دے اندر بیٹھے نے تے انہوں نے جدو پیغام ملیا تے امام علی مقام فرماتے نے اسی آنے ہاں امام علی مقام نے سارے نہ مشورہ کیتا تے لوگاں نو 3 لوگ آپ دے نال گئے تے جا کے نا عرض کی تھی حضور پتہ ہے حالات بڑے خراب نے اسی توڑے نال جانے ہیں اگر کوئی اس طرح دا معاملہ ہویا تے اسی توڑا ساتھ دمانگے امام علی مقام مدینے دے اس گورنر دے کول آئے نا تے باہر آپ نے 3 لوگاں نے فرمایا تسی اتھے کھڑے ہو وہ میں اندر جا کے گل کرنا ماں اگر تے حالات ٹھیک رہے تے فابہا اگر حالات نازک ہوئے کوئی اس طرح دے معاملات ہوئی کوئی لڑائی ہوئی تے میں تو انہوں آواز دمانگا اشارہ کرانگا تو تسی اندر آ جایا دے امام علی مقام اندر چلے گئے مدینہ دے گورنر دے کول او 3 لوگ باہر کھڑے نے امام علی مقام نو جا کے انہیں عرض کی تھی حضور ایک خط ایک پیغام میں نو ملے یزید دا تو یزید نے انج آکے آئے تو حضور تسی یہ دے بارے کی فرمان دو آپ نے فرمایا بھئی گل اے بے کہ اے بیت دا معاملہ عام معاملہ نہیں ایک کمرے دے اندر وڑ کے نہیں کیتا جانا یہ لوگاں دی مشاورت نہ لے وہ ایک اتنے بڑے تخت بہ رہے آئے اپنے آپ نو بادشاہ وقت دا حکمران کہہ رہے آئے تے لوگاں دی مشاورت نال معاملات ہون گے لیکن ایک گل یاد رکھی ولید بن عقبہ مینوں پتہ ہے او شرابی بھی ہے مینوں پتہ ہے او زانی بھی ہے مینوں پتہ ہے او مسجد دی بے حرمتی بھی کردا ہے اور امام علی مقام نے فرمایا کہ او بہن تے بائی دا نکاح بھی جائز قرار دے رہا ہے جڑا انسان شریعت یا دجیاں اڑا دبے حسین او دے ہاتھ تے بیعت نہیں کرتا فرمایا ولید بن عقبہ انہاں ہاتھاں نو میں محمد دے ہاتھاں چ دیتا ہے جے انہاں ہاتھاں نو میں کسے ہور دے ہاتھاں چ دیواں میرے ہاتھاں دا وضو ٹوٹ جانا ہے کیونکہ انہاں ہاتھاں نے محمد دے ہاتھاں دے وچ آئے ہوئے نے گرامی قدر حضرات ولید بن عقبہ نے جدو اتنی گل سنی نا
آپ نے فرمایا کہ میں لوگوں نے مشاورت کراگا. امام علی مقام باہر جا رہے, ادھروں مروان لانتی اتھے بیٹھا تے بولو کہ آخد ولید حسین باہر ٹر چل رہی, انہوں روک لے. جے اگر اے باہر چلا گیا تیرے اس تو بعد کدے ہتے نہیں ہے آنا. آج اکیلا بھی ہے, کلا بھی ہے, اندر کمرہ بھی ہے, تیرے کو سارا کچھ ہے بے. تے آج معاذ اللہ سمہ معاذ اللہ حسین نہیں منیا تے حسین دا سر اڑا دے, قتل کر دے. اور بول کے آخدہ مروان لانتی کہ کڑیاں گلاں پہ کرنا ہے, میں حسین دا سچا تے پکا اہل بیت دا عاشقاں. ایتے ایک گورنی ہے کدے لکھاں گمند نہیں ہوں تے زہرہ دے پتران تو میں جوڑیاں تو بار دے دوں, زہرہ دے پتران دے جوڑیاں تو میں بار دے دوں. میں نے انج دی گورنی نہیں چاہیے جی دے اندر میں اہل بیت دا گستاخ ہوں. کھڑامی قدر حضرات, امام علی مقام وقت گزردہ رہا, رات دا ویلا اپنے گھر دے اندر آئے نا تے میرے امام علی مقام دی بہن نے بیکھیا او جوڑی میرے حسین دی بہن ہے. اس بہن نے بیکھا کہ حسین دے چہرے دے تاثرات نہیں ٹھیک. امام علی مقام پریشان نظر آ رہے. بہن بول کے آخ دیا ویرا اج تیرے چہرے دے تیرے تاثرات نہیں نا, اے پریشانی دے مجھے نظر آ رہے ہیں. اج خیر ہے او جڑے میرے حسین دی شریکت البین, او جڑی دودھ وچ بھی حسین دی شریک ہے, او ماں والوں بھی حسین دی شریک ہے, او باپ والوں بھی حسین دی شریک ہے, مدینہ چھڑن وچ بھی حسین دی شریک ہے, کربلا دے میدان وچ جامن تک بھی حسین دی شریک ہے, او صبر کرن وچ بھی حسین دی شریک ہے, او لاشاں چکن تک بھی حسین دی شریک ہے, کربلا دے میدان دے اندر حسین دے نال اپنے پترانوں قربان کربان وچ بھی حسین دی شریک ہے. اور شریکت الحسین, اس شریکہ بہن نے بول کے آکھیا کہ بیرا اج گل کی یہ دسو. گرامی قدر حضرات توجہ رکھے آجے. میرے امام علی مقام نے فرمایا حالات ٹھیک نہیں, لگتا مدینہ چھڑ جان دا ویلا آ گیا ہے, لگتا مدینہ دے اندر رہنا بڑا مشکل ہو گیا ہے. دل تو نہیں کرتا مدینہ چھڑ کے جاما, لیکن بڑی مشکل ہو گیا ہے, مدینہ ہمیں چھڑنا پینا ہے. میرے امام علی مقام نے ساری گل سنائی تو سنا کے فرماندے نے علی اکبر پترا, عرض کی تھی جی بابا. قاسم پترا, عرض کی تھی جی چاچا جان. فرمایا کہ انج کرو جلدی دنال تیاریاں کرو, اونٹ تے سامان لدو, اسی اج راتوں رات مدینہ چھڑ کے چلے جانا. میرے امام علی مقام دے شہزادے تیاریاں کر رہے, اونٹ تے سامان رکھ رہے, اور جدو تیاریاں ہو رہی ہیں تو میرے امام فرماندے نے اے زینب ایتھے رک تے میں نانے دے روزے تے ایک آخری سلام نہ کر رہا, نانے دے روزے تے آخری واری دی ایک حاضری دے کے آما. میرے حسین جان لگے تھے, او بین زینب بول کے آخ دیا بیرا نا اج میں نے بھی آخری واری نانے دے روزے تے جان لین دے. میرے امام علی مقام جان لگے تو سیدہ زینب بھی نال ٹر پئی. میرے حسین دی چھوٹی ہی جی بچی جی تا نا سیدہ سکینہ بول کے آخ دیا بابا جان میں بھی نانے دے روزے تے جانا, میں نے بھی جان دے. میرے امام علی مقام ہونے ٹر دے نبی کریم دے روزے والا آ رہے. گرامی قدر حضرات, میرے حسین ٹر دے کملی والے آقا دے روزے والے آ رہے. میرے حسین نے دورہ کبوترہ نہیں اڑ دیاں بکھیا, میرے حسین دیاں یکھاں بچویاں سجاری ہو گئی. اپنے نانے دے روزے تے آکے امام حسین رو رہی, تے رو کے آخدن نانا اج مدینہ چھڑن دا ویلا آ گیا, اج نانا تیرے روزے تے کبوتر رہ سکدے نہیں, اج تیرے روزے تے ہواواں آ جا سکدیاں نہیں, اج نانا روزے تے عاشق قیامت تک ہوندے رہن گے, تیرے روزے تے جانور آ سکدے نہیں, اے مدینے سارے رہ سکدے نہیں. نانا ایک نہیں رہ سکدا, تیرا حسین نہیں رہ سکدا. نانا اج مدینہ چھڈن دا ویلا آ گیا. امام علی مقام رو کے آخ دینے نانا
اج ویکھ کیڑا حسین آیا جڑے حسین ضد کردا سی اودیاں ضداں پوریاں کر دیندے سو جے کہدے میری ضد دی وجہ تو اکھ وچ اتھرو آ جاندا سی نانا اس حسین واسطے تسی سارا کچھ مہیا کر دیندے سو اج نانا جی ویکھو حسین آیا ہے جس حسین روندیاں ہرن بھی نہیں ویکھ سکی انہیں اپنا بچہ تحفے وچ دے دیتا نانا اج او حسین آیا ہے جدو تسی سجدے دے اندر ہندے سو جے میں کدے سجدیاں جے تواڈے کندھے چ بہ جاندا نانا جی تسی سجدہ لمبا کر دیندے سو تساں کدے مینوں سجدے چ تھلے نہ سی اتاریا نانا اج او حسین آیا ہے جدے واسطے سجدہ لمبا ہو جاندا سی اج او حسین آیا ہے جدی گردن دے گردن چوم دے رہے اج او حسین آیا ہے جنوں اپنی زبان چوسان دے رہے اج او حسین آیا ہے جنوں لوریاں دیندے رہے نانا جی ویکھو اج حسین آیا ہے اج اس حسین مدینہ دے وچ نہیں رہن دے رہے نانا جی اج مدینہ چھڈ جان دا ویلا ہے نانا جی اج جانور تہاڈے روزے تے آ سکدے نہیں اج کبوتر تہاڈے روزے تے رہ سکدے نہیں نانا جی اے پرندے تہاڈے روزے تے رہ سکدے نہیں ایک نہیں رہ سکدا تہاڈا حسین نہیں رہ سکدا میرے امام علی مقام رو کے نانے نہ گلاں پہ کر دے نہیں میرے حسین دی بہن زینب اگے ہو کے نانے دے نال گلاں کر دیئے نالے رو رو کے اپنے دکھڑے پہ سنن دے نہیں سیدہ سکینہ چھوٹی جی میرے حسین دی بیٹی ہے انہیں نبی کریم دے آکے اس جالیہ نو اس مزار اس گنبد نو اس روزے نو کلاوہ مار لیا ہے او بھی رو رو کے نانے نو دکھڑے پہیوں سنن دیاں نہیں سیدہ سکینہ جالی پکڑ لئی ہے تے رو کے آخ دیئے جالی چمکے اے روزے والی تے عرضاں کر دی سکینہ کملی والیا چھٹ چلے آئی اج تیرا شہر مدینہ عرض کی تھی نانا جی ویکھو آج حسین آیا جنہوں کدیاں دے بٹھا کے سواری کران دے رہے جدی سواری باسے عرشان دا راہی خود سواری بن جا جدی باسے میرے کملی والے آقا سجدہ ہی لمبا فرما دے عرض کی تھی نانا آج ویکھو ایسا حسین مدینہ دے انتر نہیں رہ جا لوگ ایسا حسین مدینہ چ نہیں رہنے دے رہے گرامی قدر حضرات وجہ رکھے آجے میرے امام علی مقام نانے تے روزے تے آکے روئی جا رہی آخ دن نانا جی اج مدینہ چھڑنا بڑا اوکھا ہو گیا ہے جنہ لوگاں نے مدینہ ویکھیا ہے رب کعبہ دی قسم میں اپنی اکھاں دے نال انہاں لوگاں نو ویکھیا ہے او جڑے چند دن مدینہ دے اندر گزار کے ہوندے نے جدوں مدینہ چھڈن دا ویلا ہوندا ہے او جنہ آخری سلام کرنا ہوندا ہے انہاں دیاں چیخاں نکل جاندیاں جے او جدو بس وچ گڈی وچ بیٹھ کے گڈی ٹر دی او ڈرائیور بول کے آکھدا ہے او آخری باری او نبی کریم دا سبز گنبد ویکھ لو اس تو بعد گنبد حج نظر نہیں جے آنا او لوکاں دیاں چیخاں نکل جاندیاں جے لوگ ڈائیاں مار کے روئی جاندے دے مینوں سچی دسیا
دے جڑا چند دن مدینہ گزار کے آوے او دے کولو مدینہ نہیں چھڑیا جاندہ اس حسین دے کی بیتی ہوے گی جدہ بچپن بھی مدینہ گزری آئے جدی جوانی بھی مدینہ گزری ہے اور جدہ بڑا پیدا آغاز بھی مدینہ ہوئے آئے جنہیں تقریباً 56 سال اس مدینہ دے اندر گزارے نے انہوں مدینہ چھڑنا کٹا گئیو کھا لگ دائیو گا میرے امام علی مقام رو رہی روندیاں روندیاں چانک یک لگ گئی خواب دے اندر بیکھیاں کملی والے آکانے حسین دا سارے اپنی گود دے اندر رکھے آئے میرے کملی والے آقا نے حسین دا سر چاہت پھیر رہی فرمایا پترائی پریشان نہ آئی جدو پترا علی اکبر دا لاشا جھکنا پہ جاوے پترا جدو چھوٹا جنہ 6 مادہ علی اصغر قربان کرنا پہ جائے پترا جدو اونا محمد اللہ سے جھکنے پہ جان پترا جدو قاسم دیاں پسلیاں ٹوٹ جان پترا جدو غازی عباس دے بازو کٹ جان پریشان نہ آئی او دو ان اللہ ما صابرین دے ورد کری جانا برائی نہ جدو اللہ سے چکنے پہ گئے گرامی قدر حضرات توجہ رکھے میرے امام دی بارگاہ دے اندر حضور دی بارگاہ دے اندر سلام عرض کیتا کر کے جدو واپس آنا نبی کریم نے قدر بالکل ساتھ کریے زینب چلے تے گئی ہیں مدینہ تے گئے چھڑ دینا ہے تے کیوں نہ جاندے جاندے ہیں آخری باری ماں نو نہ سلام عرض کر رہی ہے اجھے ماں دے روزے تے آخری باری دا سلام عرض کر رہی ہے دنیا والی توجہ رکھے آجے او حسین دی بہن او ٹھڑیاں جنت البقیع دے اندر آئیاں میرے امام علی مقام جڑے بلے جنت البقیع دے اندر آگئی اپنی ماں فاطمہ دی قبر دے آگئی آکھے اپنی ماں نو سلام عرض کیتا ہے آکھے آئی ماں اج او حسین ٹھر چلا ہے جنو تسی لوریاں دے رہے اماں اج او حسین مدینہ چھڑن دا ویلا گیا آئی جنو حسین لوریاں دے کہندے سو حسین تو اپنے بابا علی دا پتر لیکن علی ورگا نہیں لگدا میرے بابا نبی ورگا بوتا لگنا ہوئے آج او حسین آیا ہے جنہوں کہندے سو تیری گفتار بھی محمد ورگی ہے تیری رفتار بھی محمد ورگی ہے تیری دستار بھی محمد ورگی ہے آج او حسین آیا ہے سیدہ زینب اگے ہو کہ ماں دی خبر نو جفا والے آئے تے رو کے آخ دیا نے اماں اج ویخ تیری زینب آئی اماں اج ویخ تیری تی آئی اماں اج اٹھ کے کواری بیٹی نو سینے لالے اماں جی دو تیاں ماما دے کرا چھوئی الوداعی اندیانی اماں جی دو تیاں جاندیانے ماما تیاں نو سینے لال لو دیانے اماں اج آخری باری اپنی بیٹی نو بھی سینے لالے اماں اج آخری باری دو میں نو الوداع کر دے اماں تیاں دیا سرائیو دی ماں دی اماں اج آخری باری الوداعی کر دے اج مدینہ چھڑ دینا ہے اماں کنو جا کے دل دے دکھڑے سنائیے اماں کنو جا کے دل دا حال سنائیے آر بے کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے اے ماما والے ماما دیکھو لے لیسے فریاد جاندے پر مائیاں ماما والے
مر جاندے سیدہ زینب رضی ماں دی قبر تے آئیاں نا تے رو کے آخر دی اماں جدو تیاں ماں دے گھر بچ ہوندیاں نے نا تے ماما تیاں نو بڑے سونے طریقے نال ودا کرتی اماں ویکھ تری تھی آیا جل ودائی کر دے ماما والے ماما دیکھو سیف ریاد لے جاندے موئیاں ماما والے آپ ہی رو رو چپ کر جاندے جنہ دی ماں مر جاندی ہے تو بچے دی بارہ نہ لگ کر رو کے گزارا کر لیندے گرامی قدر حضرات میرے امام علی مقام کو بھی وقت آ گیا مدینہ چھٹنا بڑا لکھا اور یار اس گھر بچ بندہ کتنا مشکل ہوئے گا گھر چھڑنا جس گھر بچ بندہ علی نو ویکھے فاطمہ نو ویکھے نبی نو ویکھے وہ گھر چھڑنا کڈا کوئی اوکھا ہوئے گا جنہیں اپنی اکھاں نال قرآن اتردا ویکھیا ہوئے اس حسین تے کڈا کوئی اوکھا ہوئے گا میرے نبی کریم نے جدو مکہ المکرمہ چھڑ کے مدینہ طیبہ ہجرت کرنے سی نا حضور او گنبد او خانہ کعبہ نو انہوں ویک کے آخر دینا کعبہ دل تے نہیں کردا تینو چھڑ کے جاواں لیکن کی کرا تیرے واسے من وصل نہیں دیندے میرے کملی والے آقا تو چھڑ کے آئے میرے امام علی مقام واپس آ رہے صبح فجر دی نماز دا ویلا لوکاں نے ویکھا کہ نبی کریم دے گھر والے اج تیاری کر دے جا رہے چھڑ کے اج انہاں دا جامن دا ویلا گرامی قدر حضرات توجہ رکھیں آج لوگوں نے آکے امام علی مقام دے سامنے ہاتھ جوڑ لے تے رو کے آخد نہ لج پالا مدینہ چھڑ کے نہ جایا جے لج پالا یادو مدینہ دے اندر بڑی سونی روناک سی جیسے دن تو اڈے نانا مکے تو مدینہ ہجرت کر گیا ہے سائیں آج تسی مدینہ چھڑ چلے لوگی دور دور توانو بیکھنے ہوندے نہیں سونے آجے تسی بھی نہ آئے لوگاں نے کنہ نو بیکھنا آئے لوگاں دا سہارا دے تسی لج پالا مدینہ چھڑ کے نہ جایا جے اور بزرگان امام حسین دے قدم پکڑ لینے عورتاں سیدہ زینب دے قدمہ بچ بے گئیاں اور نوجوان علی اکبر دے قاسم دے قدمہ بچ بے گئی اور بچے سیدہ سکینہ دے قدمہ بچ آگے تے رو رو کے آخر نے مدینہ والے مدینہ چھڑ کے نہ جایا دے ساڑھے دل دی دنیا ہی اجڑ جانی ہے سیدہ زینب رو کے آخر نے اے جندر مارا گرانو زینب تے روندی کر کر ازاری وطنہ والے خیری واسو اج ساڑی کوچ تیاری سیدہ زینب جڑے بلے جان لگیاں قافلے نے تیاریاں کر لیاں قافلہ جا رہے ہیں سیدہ زینب بول کے آخدیاں سن لا شہر مدینے دے لوکو مینو پیا عمر دا رونا مڑ میں جد مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا بات جلدی نہ آخری گل پڑھ کے تے اجازت کریے گرامی قدر حضرات سیدہ زینب سارے لوگی ترلے پارے کہ حضور مدینہ چھڑ کے نہ جائے منو سچی دوستو سیدہ دی وجہ تو تے مدینہ حضور دی وجہ تو حضور دی آل دی وجہ تو مدینہ چھڑون کا تے حضور بھی پردہ فرما لیا تو جدو آل بھی اتھے نہ ربے انہ دل تے کیت بیت دی ہوئے گی میرے امام علی مقام ٹورن لگے نا تو میرے حسین جدو ٹورے میرے حسین دی جوان بیٹے جدہ نا سیدہ سغرا سلام اللہ علیہ تو وہ بھی پیچھے پیچھے ٹور پئیاں تو بیمار نے تو جدو ٹورن لگی ہیں نا تو میرے حسین نے فرمایا سیر تے ہاتھ رکھیا تھی ہے اچھا پھر اسے چلے ہیں تو رو کے آکھے بابا میں نہیں جانا نال
میرے حسین نے فرمایا نہیں پترا تو امام حسن مسنہ دی بیوی ہیں میرے حسن پتر میرا حسن ویر او دا پتر دی بیوی ہیں تو ایتھے رہ آرام کرتے طبیعت میں نے ٹھیک سیدہ سغرا بول کے آخر دیا بابا نہیں میں جانا میرا اصغر تو بغیر گزارا نہیں چھوٹا جن اصغر نے میں لوریاں دے نگا تو میں نہ بیکھا میرا گزارا نہیں ہونا سیدہ سغرا بول کے آخر دیا بابا میں تھوڑے تو بغیر کی میں رواؤں گی بابا میں کنوں بابا بابا یا کھاؤں گی بابا جی میرا کھلیاں دل نہیں لگنا بابا جی میں نو بھی اپنے نال لے جائیں میرے حسین نے فرماتی ہے نانا سیدہ سغرا نے اپنے ویر علی اکبر نشارہ کیتا ہے ویرہ میری شفارش تے بابا دے اگے کر دے علی اکبر آکے اپنے بابا مولا حسین یرد کی دی بابا جے تھوڑی بین ہمشیرہ زینب جا سکتی ہے تے میری ہمشیرہ سغرا بھی جا سکتی ہے میرے حسین نے فرمایا پترا نانا جڑا صبر میری بین وچ تیری بین کول نہیں تیری بین حسین دیتی ہے میری بین زہرہ دی بیٹی ہے علی دی بیٹی ہے تیری بین علی اکبر دی بین ہے میری بین حسین تے حسن دی بین ہے ایدے کلوں برداشت نہیں ہونا قافلہ چلا گیا سیدہ سغرا اڑی کے رہ گئیاں دن رات قافلے دی اڑی کے رہن دیاں تے رو کے آخ دیاں نہیں سیدہ سغرا دا جدوں اے وصال ہویا تے اکھاں کھلیاں رہیاں بیمار دیاں ویخ مرن تو بعد بھی نہیں مکیاں ویر صدرہ تیرے انتظار دیاں ویخ مرن تو بعد بھی نہیں مکیاں ویر صدرہ تیرے انتظار دیاں اے مختصر جب وقت دے اندر امام علی مقام دا مدینہ طیبہ چھوڑنا میرے حسین نے مدینہ چھوڑیا تھے بڑی مشکل دے حال چھوڑیا انشاءاللہ العزیز اتھوں ہی اگلے جمعے تو اسی آغاز کرانگے اللہ دے کے دعا جو سنیا مالک اپنی بارگاہ دن قبول منظور فرمائے ساڑھے سارے بس ذریعہ نجات بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین